الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء محمد المصطفى وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بواجب الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله. أحد أحمد دا تھیا اظہار وہوا تعالی اللہ محمد یار وہوا. ابو بکر عمر عثمان حیدر محمد مصطفیٰ دے ہن یار وہوا. علی و فاطمہ شبیر و شبر محمد پاک دے انوار وہوا. عشق اساں آج دیے بازی اس دا جتن اساڈی ہار وہوا. کرم دیدار فرید الدین پیارے کئی مر بھرا ساڈی یار وہوا. دوستو بزرگوں نوجوان ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ. اللہ رب العالمین دی حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثنا تو بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ دے
دیاں کھریاں باتاں کرن دی توفیق عطا فرماوے اور دین حق سچ تے مار مٹن دی توفیق عطا فرماوے بالخصوص نفس و شیطان دے فتنیاں تو اپنی پناہ عطا فرماوے دوستان گرامی اس خطبہ جمعۃ المبارک تے ناچیز جناب دے سامنے جس مبارک موضوع تے بیان کرنا ہے اس کا عنوان سماعت فرماؤ شان سیدنا بابا فرید گنج شکر رضی اللہ تعالیٰ عنہ، کیونکہ اس ماہ مبارک کے اندر آپ دا عرس مبارک لگتا ہے تو عرس سے مناسبت نال سمجھے کیوں نہ آج بابا جی سرکار دا تذکرہ تواڈے سامنے پیش کیتا جائے۔ حجت الاسلام امام غزالی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں ان ذکر الصالحین تنزل الرحمہ، فرمایا جتھے اللہ دے ولیاں دا تذکرہ ہوئے تنزل الرحمہ اتھے اللہ دی رحمت دا نزول ہوتا ہے۔ ہر گلے رنگ کوئی دیگر رسم ہر پھول دی اپنی خوشبو ہوندی ہے، آج بابے فرید دا تذکرہ سنا گے تو جناب اللہ کی خوشبو پاؤ گے، بولو سبحان اللہ۔ تو دوستان گرامی آپ کا نام مبارک فرید ہے، آپ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مرید اور خلیفہ دے اور حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دے فیض یافتہ ہیں۔ اللہ اکبر کبیرہ، آپ کا شمال اکابر اولیاء کرام کے اندر گاوی ریاضت مجاہدہ فقر ترک دنیا آپ دے محبوب ترین مشاعر سن۔ اللہ اکبر کبیرہ، کشف و کرامت کے اندر آپ سرکار میں کمال حاصل سی، اللہ تعالیٰ نے آپ میں شانہ دے نال نوازیا ہویا سی۔ ایک شہر کے اندر بھی آپ کی شہرت ہوندی سی نا، آپ سرکار اس شہر کو ترک کر دیندے سن، چھوڑ دیندے سن۔ آپ دنیا داری کی شہرت پسند نہیں سی، آپ سرکار گم نامی والی زندگی پسند کرتے ہوتے سن، آپ سرکار گم نام رہنا پسند کرتے سن کہ شہرت نہ ہوئے پھر تانوں بتاوے جیڑا یاری رب دے نال لاوے، رب دے قرآن دے نال لاوے، رب دے پیارے حبیب دے نال یاری لاوے، اہل بیت دے نال یاری لاوے، صحابہ کرام دے نال یاری لاوے تے پھر گم نام رہ جاوے نہیں ہو سکتا، کیونکہ بے نشانوں کے نشان مٹتے نہیں، ہاں بے نشانوں کے نشان مٹتے نہیں، مٹتے مٹتے نام ہو ہی جائے گا، جائے گا، مٹتے مٹتے نام ہو ہی جائے گا۔ حاجی صاحب بولو سبحان اللہ۔ تو یاری لال سے اس سونے رب دے نال، وہ سجنا میرے غوث پاک میرا سرکار فرماتے نے تو یاری رب دے حبیب دے نال لا، پھر تینوں اپنی شہرت کروڑ دی لوڑ دی پینی، پھر جدھر رخ کرے گا دنیا تیرے پیچھے طواف کرتے آئے گی۔ تو دوستان گرامی حضرت بابا فرید گنج شکر رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ کو ریاضت کشف کرامت کے اندر کمال حاصل سی اور آپ دے جڑے والد ماجد نے حضرت شیخ
کابل دے وچوں تشریف لے آندے نے لاہور دے اندر لاہور پہنچ کے کچھ عرصہ آپ دے والد گرامی اور آپ قصور دے اندر رہ جلوہ فرما رہے ایتھوں بادشاہ دے حکم دے نال آپ نے جا پاک پتن دے اندر جلتھن دے اندر جا ڈیرا لایا جیڑا اج پاک پتن دے نام تو مشہور ہے پہلے انہیں جو کہنا کیا جاتا سی مگر بابے فرید دے قدمہ دی برکت نال اج پاک پتن دے وجدا ہے بولو سبحان اللہ تاں تو میں کہندا ہوں پاک پتن دیا رنگ سادا چنری رنگ مسکین دی رنگ ہوئے خاص مدینے دا رنگی ہوئے موئے دین دی ذرا بول مزیدار تو آپ دے جدوں حضرت بابا فرید سرکار پاک پتن پہنچے تو اوتھے جا کے آپ سرکار نے ڈیرا لایا تو آپ سرکار نے ملا وجیہ الدین رحمت اللہ تعالی علیہ انہاں دی بیٹی دے نال آپ دا نکاح ہویا اس مبارک خاتون دے وچوں آپ دی زوجہ محترمہ دے وچوں 3 بیٹے ہوئے پہلے بیٹے کا نام محمد ایاز الدین محمود رحمت اللہ تعالی ہے دوسرے کا نام فرید الدین مسعود رحمت اللہ تعالی ہے تیسرے کا نام مجیب الدین متوکل رحمت اللہ تعالی ہے اللہ تعالی نے انہوں نعمت نال نوازیا اور شانہ جمال میں نوازیا تو آپ سرکار دا سلسلہ نسب جڑا وے فرخ بادشاہ وے 8ویں پشت کے اندر جا کے اس بادشاہ نال آپ دا سلسلہ نسب مل جاتا اور 17 واسطیاں دے نال آپ دا سلسلہ نسب حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی نال جا پہنچا اور 23 واسطیاں دے نال آپ دا سلسلہ نسب حضرت سیدنا فاروق اعظم عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار دے نال جا ملتا ہے تو آپ دی اماں جی محترمہ فرماندیاں نے جدوں میرا بیٹا گھر دے اندر پیدا ہویا آپ فرماندیاں نے گھر نور مصطفیٰ دے نال جگمگان لگ گیا اماں جی فرماندیاں نے میرا بیٹا مادر ذات رکھتا بڑی تو جدوں آپ ٹرن پھرن جو گئے ہوئے چلن پھرن جو گئے ہوئے حضرت بابا فرید رضی اللہ تعالی عنہ سرکار تو آپ سرکار ایک دن گھر دے اندر جلوہ فرمانے آرام فرما رہے ہیں رات پہ جاتی ہے تو ایک چور چوری کرن واسطے آندا وے جدوں بابا فرید رضی اللہ تعالی عنہ سرکار دی دہلیز تے قدم رکھدا وے فوری اندھا ہو جاتا وے تو رون لگ پیا چلان لگ پیا کہندا وے اے اللہ دے پیارو میں چور ہاں چوری کرن واسطے آیا ہاں تسی اللہ دے پیارے ہو دعا کرو رب مینوں اکھاں عطا فرما دے تو کول 4 بندے حضرت بابا فرید رضی اللہ تعالی عنہ سرکار آرام فرما رہے سن 6 مہینے دے سن آپ سرکار تو آپ سرکار آرام فرما رہے سن آپ اٹھے کے والدے پر آندا کہ آپ 6 مہینے دے اندر سن ایک دن اندر آندا کہ آپ 6 سال دے سن آپ اٹھے تو اٹھ کے رب العالمین دی بارگاہ دے اندر دعا فرما دے اے میرے پروردگار ایدیاں سونیاں عادتاں واپس عطا فرما دے اور اکھاں
जावा कुर्बान जावा मेरे मिलत दे नौजवान तवज्जो फरमाना वो जरा चोर सी आपकी खिदमत दे दरिया आपने उसका नाम अब्दुल्ला रखिया फरमाया तेरा नाम अब्दुल्ला है और सारी जिंदगी तो साढ़े को ही रहेगा सुबह के आपने पूरी बच्चा लाए हजरत फरीदुद्दीन की बारगाह के अंदर हाजिर होगा आमने सोनिया मैंने भी अपनी बारगाह कबूल फरमाओ मेरे बेटी बच्चा को कबूल फरमाओ असा सानू होर कोई डर नहीं चाहिदा सानू तुहाडे डर चाहिदा सदके जावा कुर्बान जावा हुण आप दी अम्मा दी मोहतरमानी आप दे वालिद गिरामी ने हजरत बाबा फरीद सरकार मकतब दे अंदर डालिया सबक पढ़न वास्ते डालिया तालीम हासिल करन वास्ते डालिया आप सरकार मुल्तान दे अंदर मौलाना मिनहाजुद्दीन रहमतुल्लाह ताला अलैह उन्हां दी मस्जिद दे अंदर आप सरकार अल्लाह दे कुरान दी तालीम हासिल फरमा रहे हैं मुस्तफा करीम दे सोने फरमान दी तालीम हासिल फरमा रहे हैं दर्स निज़ामी दे उलमा सरकार हासिल फरमा रहे हैं की देखने ने मदरसे के अंदर मस्जिद के अंदर हजरत ख्वाजा कुतुबुद्दीन बख्तियार काकी रहमतुल्लाह ताला अलैह आप सरकार तशरीफ लेके आए उस वक्त बाबा फरीद सरकार एक किताब का मुताला फरमा रहे सर ख्वाजा कुतुबुद्दीन ने जब देखा आप फरमाते हैं बेटा फरीदुद्दीन की पढ़ ले आवे हजरत बाबा फरीद फरमाते हैं ख्वाजा कुतुबुद्दीन सरकार मैं नाफे किताब पढ़ ले आवा की मतलब नफा देने वाली किताब पढ़ ले आवा हजरत ख्वाजा कुतुबुद्दीन सरकार फरमाते हैं ऐ बेटा फरीदुद्दीन अगर तू नाफे किताब पढ़ ले आवे फिर तेरे किताब जरूर नफा पहुंचावे उन बाबा फरीद सरकार फरमाते हैं आप दिए गल मुबारक बात मुबारक इतनी मैंने पसंद आई मेरे दिल में लगी आप
شریعت علم حاصل فرمان واسطے جاندے نے تو حدیث کے مطابق اللہ دے نوری فرشتے آپ دے پیرا تھلے آپ نے نور بارش ہوتے ان صدقے جاوہ قربان جامال لایا تو جو فرمانا حضرت بابا فرید رضی اللہ تعالیٰ سرکار آپ فرمانے میں علم دین حاصل فرما لیا اللہ دے قرآن والا مصطفیٰ کریم دے فرمان والا جدو علم دین حاصل فرمایا آپ فرماتے نہیں میں اپنے استاد دے کو اجازت رہے گی اور آپ فرماتے نہیں میں دہلی دا رخ فرمانا پہلے آپ سرکار بڑے بزرگاں دے کو فیض حاصل فرماتے ہیں ملتان تو آپ سرکار اللہ ہو رہے ہیں دریائے راوی دے کنارے تے آپ پہنچے آپ کو پتہ چلیا کہ بغداد کے اندر بڑے رمضے بنی ہوئی نے اللہ والے رہتے نے ان آپ سرکار اٹھے جاندے نے حضرت شیخ شہاب الدین عمر سہروردی رحمت اللہ تعالیٰ انہاں دے کو فیض حاصل فرما دے دوسرے بزرگ حضرت سیف الدین بازی رحمت اللہ تعالیٰ انہاں دے کو آپ فیض حاصل فرما دے حضرت شیخ بہاؤالدین زکریا ملکانی رحمت اللہ تعالیٰ آپ دے دوست سن بڑے قریبی رشتہ دار سن اور شیخ بہاؤالدین کرمانی رحمت اللہ تعالیٰ انہاں دے کو آپ سرکار فیض حاصل فرما دے اور آپ سرکار انہاں بزرگاں دے کو فیض حاصل فرما کے آپ سرکار دہلی طرف فرما دے جب حضرت خواجہ قطب الدین سرکار دی مبارک بارگاہ دے اندر پہنچ دے آپ سرکار دے مرشد آپ کا استقبال فرما دے فرمایا ساڈا فرید الدین آ گیا وے علم دین حاصل کر کے آ گیا وے عالم دین بامل بن کے آ گیا وے مرشد کامل نے سینے جمال لایا روحانی فیض عطا فرمایا خلق خلافت عطا فرمایا آپ فرما دے متعد اجازت مگر حضرت بابا فرید الدین گنج شکل رحمت اللہ تعالی آپ سرکار فرما دے اے میرے مرشد کرام دی میں کدھرے نہیں جانا چاہتا میں تواڈی بارگاہ دے اندر رہ کے خدمت کرنا چاہتا اور صحیح گل ہے جنہ بھی اپنے مرشد دی خدمت کیتی ہے ماں پیو دی خدمت کیتی ہے اللہ دے پیاریاں دی خدمت کرتے رہے نے وہ ہر میدان دے اندر کامیاب رہے نے تمنا کر جو دل کی ہو تو کر خدمت فقیروں کے یہ گوہر نہیں ملتا بادشاہوں کے خزانوں میں انہیں ملت نوجوان تو فرمانا حضرت بابا فرید گنج شکر رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار مرشد کو فیض حاصل فرما کے دہلی تو آپ سرکار پاک پتن شریف دعوت فرما دینے جدو پاک پتن آپ سرکار فرما دینے پاک پتن دے دھرتی دینا پہنچ آوا جنگل کا علاقہ سی آپ فرما دینے میں جگہ دے درختہ تو ڈیرا والے ناوا میرے
फल जादू के नाकाम कर देते आप दे कदमी डिग पिया सोनिया जिन्ना तू गुलाम है उस नबी दा मैनू भी गुलाम बना दे। एक रिवायत दूसरी रिवायत के अंदर आता है खजीना तो नस्फियात के अंदर एक हिंदू जो किसी आप बोला है मुकाबला करने वास्ते आप फरमाते हैं दस तेरे कुल की कमाल है कहता मैं हवा में चढ़ लेना आप फरमाते हैं चल फिर उड़ के बखा जब तू हवा दे चढ़दा वे हजरत बाबा फरीदुद्दीन बंदे शकर रहमतुल्लाह ताला आप सरकार फरमाते हैं आपने अपनी जुत्ती नु अपने नलैन मुबारक वाल इशारा फरमाया उधर वो जोगी हवा में चढ़दा पिया वे बुलंदियां ते पहुंच रहा वे इधर आपने अपने खड़ा मुबारक नु हुक्म फरमाया वे जेड़े आपके नलैन मुबारक ने हवा में चढ़न लग पए परवाज करन लग पए ने उस हिंदू जोगी दे जाके सिर दे विच वजन लग पए ने मार मार के आप दे कदमां दे विच उस हिंदू जोगी नु ले आंदा वे कहंदा सोनिया तेनू मन गया अपना गुलाम भी बना ले मुरीद बना ले मोहम्मद मुस्तफा दा कलमा भी पढ़ा मैं पूछना वा तुहाडे कोल ए बाबा फरीद ते खाजा जमेरी ते मीना शेर रफानी ते दादा दी हजवेरी इन्हां किहड़ियां डिग्रियां हासिल कीतियां सन ते किहड़े इन्हां जेड़ा ना बीएमए ते जबल में किते सन इन्हां इक्को ही तालीम हासिल फरमाई सी जेड़ी अल्लाह दे कुरान वाली है मुस्तफा दे फरमान वाली है ओ यार मैं तुहाडे सामने एक मिसाल पेश करना अगर कोई बंदा या कोई स्टूडेंट किससे फेल लड़के दी नकल उतारन लग पवे ते ईमानदारी दे नाल दसिया जे क्या वो फेल होएगा या पास होएगा फेल होएगा कसम खुदा की करके आखना वा अल्लाह दा कुरान फरमांदा वलन तरदान कल यहूद वलन नसारा हत्ता तत्तबिया मिल्लतहुम फरमाया यहूद और नसारा तुहाडे ते कदी ना राजी होणगे वो तो राजी होणगे जदों तुसी इन्हां दी गल मन्नोगे इन्हां दे ताबे होवोगे रब कुरान च फरमांदा हबीबा इन्हां दी गल नहीं मननी सुभान अल्लाह। मैं पूछना वा जेड़ा पढ़दा जांदा वे जेड़ा करदा जांदा वे ना उहदे कोल सुन्नत मुस्तफा रहिंदी है ना लिबास मुस्तफा वाला रहिंदा वे ना सिर ते इमामत शरीफ रहिंदा वे गैरा वालियां आदतां आ जांदियां ने ओ कसम खुदा दी करके आखना वा मेरे मिलत दे नौजवाना ए यहूद और नसारा काफिर अंग्रेज ए सारे फेल ने अल्लाह दे कुरान दी जिन्हां ने तालीम हासिल फरमाई है वो गौस पाक मीरा जैसे वली ने ख्वाजा जमीरी जैसे वली ने हजरत बाबा फरीद जैसे वली ने मियां शेर रब्बानी जैसे वली ने जेड़ा जेड़ा इन्हां दी नकल उतारदा जावेगा वो भी पास होना जावेगा सुभान अल्लाह अल्लाहु अकबर कबीरा कुर्बान जावा मेरे मिलत दे नौजवाना सदके जावा कुर्बान जावा कलंदर इकबाल फरमाता वे सबब कुछ और है जिसे तो खुद समझता है ज़वाल बंदा मोमिन का बेज़री से नहीं अगर जहां में मेरा जौहर आशिकार हुआ है कलंदरी से हुआ है तवंगरी से नहीं फरमाया काफर दाता नजरिया वे काफर दाता अकीदा वे वो फाका कष्ट मौत से डरता नहीं जरा रूह मोहम्मदी इनके बदन से निकाल दो फिक्र अरब को देकर फरंगी तखय्युलात इस्लाम को हिजाज़ो यमन से निकाल दो। अल्लामा इकबाल फरमाते हैं ये जिन्होंने तू अपना सजन बेली यार सुनी बैठा हो जिन्होंने अपना आइडियल समझी बैठा हो अपना लीडर रहनुमा समझी बैठा हो आप फरमाते हैं ए तेरे अपना दलाल तो दूर करने वाले अल्लाह के कुरान को दूर करने वाले ने आप
بس جو موت سے ڈرتا نہیں تھا آپ کو کہتے ہیں علامہ اقبال سرکار فرماتے ہیں فرمایا کافر کہتا ہے کہ یار فاقے برداشت کر لیتا مسلمان بھوکھا برداشت کر لیتا لوٹ مرد دال ساگ نال کھانا روٹی کھانا گوارا کر لیتا پر بے ضمیری مرنا گوارا نہیں کرتا۔ علامہ اقبال سرکار ایک دن دریا کے کنارے تھے آپ سرکار چہل قدمی فرما رہے سن تے مفکر سن مفکر آپ کو آکھیا جاتا ہے کہ جڑا مفکر ہوتا ہے نا وہ ایک سوچ دے وچ گم رہندا کسے نہ کسے سوچ دے وچ گم رہندا کچھ نہ کچھ سوچ رہا ہوندا ہے تو آپ سرکار نو حضرت خضر علیہ السلام دا دیدار ہو جاتا ہے سامنے خضر علیہ السلام آ گئے آگے فرماتے ہیں اے علامہ اقبال سرکار حکیم الامت نہ پاسے تو دسو کی تلاش کر رہے ہو کس سوچ دے وچ گم ہو تو آپ سرکار فرماتے ہیں اے خضر پاک سرکار میں سوچ رہا ہوں مومن دی پہچان کیا ہے کافر دی پہچان کیا ہے تو حضرت خضر پاک سرکار فرماتے ہیں اے علامہ اقبال سرکار گل ہی کوئی نہیں آپ فرماتے ہیں کافر کی پہچان ہے کہ افاق میں ہے گم کافر کی یہ پہچان ہے کہ افاق میں ہے گم مومن کی یہ پہچان ہے کہ افاق اس میں ہے گم صدقے جاوا قربان جاوا ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے فرما دے علامہ اقبال سرکار کافر دی پہچان ہے آسان لفظاں وچ بیان کر دینا تو سمجھ آ جائے آپ فرما دے کافر دی پہچان ہے کہ ہر وقت دنیا دے وچ گم رہندا ہے دنیا مردار دے پیچھے رہندا ہے رب العالمین دے کول ایک جانا ہے رب دی عدالت لگنی ہے اور کوئی فکر نہیں ہوتا ہر وقت اپنی نفسانی خواہشات انہاں نوں پورا کرن دے وچ مگن رہندا ہے اور آپ فرماتے ہیں مومن دی یہ پہچان مومن دی یہ شان فرمایا دنیا دے وچ گم نہیں رہندا نفسانی خواہشات دے گم نہیں رہندا بلکہ کہ جڑا باز ہوندا ہے نا وہ مردہ دا شکار نہیں کرتا وہ جب وہ شکار کرتا ہے زندہ دا شکار کرتا ہے تو فرمایا مومن جڑا ہوندا ہے زندہ دل والا ہوندا ہے تے حرام بے ادبی گستاخی بے غیرتی بے حیائی سود خوری ماں باپ کی نافرمانی بے نمائی فرمایا مومن کہنا چیزاں دے میرے نہیں جاندا تو فرمایا جڑی ہمت دی وہ عاشق دی مردار دی دنیا کی طالب ہوتی ہے وہ زندہ کی شکار نہیں کرتی فرمایا اسی طرح جڑا قرآن حدیث کو دو اندارے وہ دی مثال ہلتے نام دیتی فرمایا اینا دل بھی مردہ ہوئے کہ بے ضمیر بننا ہوئے پوچھا کیا کیوں فرمایا زندہ کا شکار کرنے والا نہیں اے مردہ کا خیال رکھنے والا ہے مردہ کا شکار کرنے والا ہے قرآن کے عمل کرنے والا نہیں محمد مصطفیٰ نے سونے فرمان کے عمل کرنے والا نہیں سود کھان والا ہے رشوت کھان والا ہے اپنے ماں پیو کی نافرمانی کرنے والا ہے بے نماز ہے
اج اللہ دے ولی کیوں نہیں پیدا ہوئے؟ اصل وجہ یہ ہوئی سانو ساڈے اولاد نو ساڈے بچیاں نو حلال حرام دی تمیز نہیں رہی، حلال حرام دی تمیز ختم ہو گئی ہے۔ قسم خدا دی کر کے آکھنا اج جدھر نظر کرنے جدھر ویکھنے کوئی ڈسکو ڈانسر بندیاں نظر آندیاں نے تے جنہاں نے قرآن دے علم نو حاصل فرمایا وے حضرت مولا حسین دے نقشے قدم تے چلے نے، حضرت امام قاسم دے نقشے قدم تے چلے نے، حضرت شہزادہ علی اکبر دے نقشے قدم تے چلے نے۔ قسم خدا دی کر کے آکھنا وا وہ جدھر بھی جاندے گئے نے کامیاب ہوندے گئے۔ تے جدوں تو اللہ دے بندے انہاں پاکاں دے نقشے قدم تے چلے گا تو بھی کامیاب ہو جانے گا۔ میں دعا کرنا وا کہ اللہ رب العالمین تینوں مینوں 5 وقت دا نمازی بنا دے۔ آمین۔ اللہ کے قرآن کی تلاوت کرنے والا قاری قرآن بنا دے۔ آمین۔ اپنے والدین کا تابعدار بنا دے، اللہ والیاں کا تابعدار بنا دے، اللہ والیاں کا ادب کرنے والا بنا دے، کیونکہ بنا اس کے نبی جب پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری۔ بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہی آگے ہو، جو یہاں نہیں وہ وہاں نہیں۔ دو راستے میں دو راستے رب تک پہنچن واسطے، ایک جڑا وے اندے واسطے جڑا نا بڑیاں محنتاں کرنیاں پیندیاں نے، مشقتاں کرنیاں پیندیاں نے، چلے کرنے پیندیاں نے، نمازاں پڑھنیاں پیندیاں نے، بڑیاں عبادتاں کرنیاں پیندیاں نے۔ تے شاٹ کٹ جڑا راستہ ہے نا وہ یہ ہوئی ہے کہ بندہ کسے کامل مرشد دی بارگاہ وچ پہنچ جاوے۔ جدوں کامل مرشد حضرت فرید الدین ورگے دی بارگاہ وچ پہنچ جاوے گا وہ تینوں سیدھا صراط مستقیم والے سیدھے راہ تے چلا دے گا۔ صراط مستقیم والا راستہ کیڑا ہے؟ اے وہ اللہ کے قرآن